اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ صدق اللہ العظیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرات گرامی قدر، میں مبارکباد پیش کردا گلشن سادات دے ہر اک پھل نوں، جنہاں نے ہر سال دی طرح اس سال وی عرس پاک سجایا ہے۔ حضور قبلہ پیر سید ضیغم حسین شاہ صاحب گیلانی القادری رحمۃ اللہ علیہ دا، اور مسند صدارت تے جلوہ افروز نیں حضور قبلہ پیر سید غضنفر حسین شاہ صاحب گیلانی زید شرفہ اور جملہ سادات۔ میں ایتھے آون والے ہر خوش نصیب نوں مبارکباد پیش کردا۔ وقت وی مینوں ملحوظ ہے اور عنوان کافی سارے نیں، لیکن میں جس عنوان تے میرے قبلہ جناب افتخار رضوی صاحب نے گل نوں چھوڑیا ہے، میں اسے ضمن وچ رہندے ہوئے اپنے وقت دے وچ اپنی حاضری مکمل کرساں۔ ذرا سبحان اللہ مل کے فرماؤ۔ جی ہو گئی ٹھیک؟ اچھا جی۔ فرماؤ سبحان اللہ۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ ہیں علی اور بھی کردار میں حیدر کے سوا، ہیں علی اور بھی کردار میں حیدر کے سوا، فاطمہ کوئی نہیں بنت پیمبر کے سوا۔ ہیں علی اور بھی کردار میں حیدر کے سوا، فاطمہ کوئی نہیں بنت پیمبر کے سوا۔ کس سے ہو تیری ثنا آیۂ تطہیر کے بعد، کون دے داد سخن سورۂ کوثر کے سوا۔ جیہڑے خوش بیٹھے عرس تے آ کے پڑھو ذرا سبحان اللہ۔ کس سے ہو تیری ثنا آیۂ تطہیر کے بعد، کون دے داد سخن سورۂ کوثر کے سوا۔ یہ سوچ کے رکھ دیا کاتب تقدیر نے قلم، مرضی زہرا بھی ضروری ہے مقدر کے سوا۔ درود اس یقین نال پڑھو، جنہاں سائیاں تے اسی درود پڑھدے پئے ہاں، اوہ ساڈے ایتھے وی ضامن نیں تے قبر اور حشر دے وچ وی ضامن نیں۔ مل کے بآواز بلند پڑھو۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ، میرا بخت جو پنجتن پاک دا میں حبدار سدیندا وتاں۔ اذان ہو چکی ہے، نماز آپاں سارے پڑھنی ہے، لیکن فرض نماز توں پہلے نماز عشق رل کے ادا کر لئیے۔ ذرا فرماؤ سبحان اللہ، بڑی جلدی جلدی۔ میرا بخت جو پنجتن پاک دا میں حبدار سدیندا وتاں۔ سگ فیض حسنین دے بوہے دا، لکھ وار سدیندا وتاں۔ سگ فیض حسنین دے بوہے دا، لکھ وار سدیندا وتاں۔ قبلہ، مصرع تہاڈے مزاج دا۔ کہ حیدر دے دشمن کان ہمیشہ، ہاں، حیدر دے دشمن کان ہمیشہ۔ تلوار سدیندا وطنا، کمی جدن دا پاک بتول دا بنیا، او سردار سدیندا وطنا۔ نعرۂ حیدری۔ بہت اچھے۔ واہ بھائی واہ۔ کمی جدن دا پاک بتول دا بنیا، سردار سدیندا وطنا۔ واہ۔ اچی آکھو ذرا سبحان اللہ۔ لجپال چا رنگدے نیں۔ جیہڑے لجپالاں دے نوکر بیٹھے ہو، ذرا دوویں ہتھ بلند کر کے آکھو سبحان اللہ۔ کہ لجپال، لجپال لجپال چا رنگدے نیں، او عرشی وی آ کے ایتھوں روٹیاں منگدے نیں، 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 عرشی وی آ کے۔ جنہوں سادات دے بوہے توں لقمہ ملدا ہے، او کنجوسی نہ کرے۔ عرشی وی آ کے ایتھوں روٹیاں منگدے نیں، عرشی وی آ کے ایتھوں روٹیاں منگدے نیں۔ بہت اچھے۔ میں قربان انہاں تھی باہو اتے دیوے جنہاں دے بلدے۔ حضور، واہ۔ تسی آل اوور the world جاندے رہندے ہو، تسی ملک توں باہر جاندے رہندے ہو۔ ہر ملک دی اک کرنسی ہے۔ سادات دے بوہے تے آ کے ہر بندہ چاہندا ہے مینوں جنت لبھ جاوے۔ تے جنت وچ لین دین دی وی ضرورت پے سکدی ہے۔ احتیاط واجب دی بنا تے عرض کردا پیا۔ جنت وچ کرنسی کیہڑی چلدی ہے؟ سبحان اللہ جو آکھنی ہے۔ قبلہ، میں مصرع آکھدا پیا اور میں حلالیاں دے چہرے ویکھدا پیا۔ کہ پیا دیوا بلدا اے۔ اپنی مثال آپ نے۔ کہ پیا دیوا بلدا اے۔ کیہڑا؟ کہ پیا دیوا بلدا اے، پیا دیوا بلدا اے، ایہہ سکاں وچ جنتاں دے حسنین دا چلدا اے، سکاں وچ جنتاں دے حسنین دا۔ سکاں دارین دے وچ حسنین دا چلدا اے۔ جیہڑا من گیا، دوویں ہتھ بلند کر کے تاکہ پتہ لگ جاوے۔ سکاں دارین دے وچ حسنین دا چلدا اے، سکاں دارین دے وچ حسنین دا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بہت اچھے بھائی، بہت۔ دوزخ میں میں تو کیا، میرا سایہ نہ جائے گا۔ ہاں ہاں۔ کیوں؟ کیونکہ مینوں ڈر نہیں زوالاں دا۔ جیندا عقیدہ میرے نال رلے، او بندہ ضرور بولے۔ کہ مینوں ڈر نہیں زوالاں دا، ہاں۔ کہ مینوں ڈر نہیں زوالاں دا، او میں تے نوکر ہاں زہرا دیاں لالاں دا، میں تے نوکر ہاں زہرا دیاں۔ جیہڑا نوکر بیٹھا ہے، ہتھ چکے ذرا۔ میں تے نوکر ہاں زہرا دیاں لالاں دا، میں تے نوکر۔ زہرا دیاں لالاں دا۔ واہ، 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 واہ۔ اللہ اکبر۔ آخری ماہیا اور کلام ولے آ گیا۔ اچی فرماؤ ذرا سبحان اللہ۔ اس پاک نمازی دے۔ اس پاک نمازی دے۔ اتنے سارے سید بیٹھے نیں تے اللہ سادات دی گل موڑدا نہیں۔ رب نال جے کم ہی، دس اکو عباس دا ہتھ اوتھے پوندا ہے۔ اللہ اکبر۔ بسم اللہ۔ دعا کرو کہ میں وی کربلا جا کے دوویں بھراواں دی زیارت کر سکاں۔ اللہ اکبر۔ کہ اس پاک نمازی دے، اس پاک نمازی دے، توجہ، کہ اس پاک نمازی دے میں دیوے جا بالاں، ہاں مولا غازی دے دیوے جا بالاں، میں مولا غازی دے، بولو دیوے جا بالاں، جیہدی حسرت ہے سر چکے، دیوے جا بالاں، میں مولا غازی دے دیوے جا بالاں، میں مولا غازی دے دیوے جا بالاں، میں مولا غازی دے۔ فریاد سوالی دی۔ اچی آکھو ذرا سبحان اللہ۔ کہ فریاد سوالی دی۔ ہن میں چہرے ویکھنے۔ نعرہ حیدر دا پہچان حلال دی۔ نعرہ ہے، نعرہ حیدری۔ ایک دفعہ پھر نعرہ حیدری۔ نعرہ حیدر دا پہچان۔ اچی آکھو ذرا سبحان اللہ۔ ایتھے آؤ، کیوں سیاستداناں دے ہتھیں چڑھدے؟ ایتھے اوپر بیٹھ۔ سیاستداناں